ہر قسم کی حمد و ثنا اللہ رب العالمین کی ذات واسطے جڑا اس ساری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روا مشکل کشا لجپال غریب نواز غوث اعظم ان گنت بے شمار بے حد و حساب درود و سلام پیغمبر زمان فخر الزمان سید المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے محترم بھائیو بزرگو میں ایک ترتیب دے نال جمعہ دا آغاز فرمایا ہے۔ ایک میں جمعہ پڑھایا تعلق رشتہ داریاں خاندان کم نہیں ہونا ایمان اور اعمال کم ہونے۔ پچھلا جمعہ پڑھایا ایمان کیے اور اعمال کیڑے نے، اور اج یہ جمعہ پڑھاواں گا کہ جڑا ایمان اور اعمال نے یہ تے جڑا عمل نہیں کردا قیامت نو انہاں نو سزا کی ملنی، تے جڑا عمل کرے گا وہ سارے نو پتہ یہ کہ اجر بے بہا اور جنت اور رب دی رضا اے تے سب نو پتہ ہے، لیکن چونکہ ساڈے اندر کمیاں کتائیاں غلطیاں ایمانیات دے اندر اور اعمال دے اندر سستیاں نافرمانیاں تیرا انجام کی سزا کی گناہ کی، تاکہ اسی ایمان بھی ٹھیک کر لئیے اعمال بھی ٹھیک کر لئیے اور ایک کمیاں کتائیاں تو بچ کے جہنم اور سزاواں تو بچ کے جنت دے اندر چلے جائیے۔ تو بڑی ترتیب میں رکھی ہے، اگر توجہ فرماؤ گے تو بڑا فائدہ ہوئے گا۔ قیامت دا منظر ایسا منظر ہے کہ جدو قیامت برپا ہوئے گی ہر کوئی ایک دوسرے نو بھول جائے گا اور سب نو اپنی پئی ہوئے گی، نفسا نفسی دا عالم ہوئے گا، ہر کوئی پریشان ہوئے گا، گناہاں دی وجہ تو اپنے اپنے پسینے دے اندر لوگ ڈبے ہون گے، انبیاء سفارش تو انکار کر دیں گے، ہر کوئی ایک دوسرے نو بھول جائے گا، جیڑا ایتھے دوسرے دی خاطر جان دیندا ہے قیامت دے دن او کہے گا یا اللہ اینو جہنم چ سٹ دے منو بچا دے۔ سورج بالکل قریب ہوئے گا، کسے دی سفارش کسے دی بادشاہت کسے دا تعلق کوئی کم نہیں آئے گا، پل صراط تے گزرنا پڑے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، جن نے ذرہ برابر نیکی کیتی ہوئے گی او بدلہ پائے گا، اچھا صلہ پائے گا، ثواب اور نیکی پائے گا۔ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، اور جن نے بھی چھوٹا بڑا گناہ کیتا ہوئے گا وہ بھی ویکھ لے گا اور او دی سزا پائے گا، کسے دے نال ناجائز نہیں ہوئے گی۔ اس عالم دے اندر اس موقع تے ایمان تولیا جائے گا، اعمال تولے جان گے، جدے زیادہ ہون گے جنت دے اندر اور جدہ ایمان کمزور ہویا جدے اعمال دے اندر نافرمانیاں ہوئیاں جنت او دے تے حرام، جہنم دے اندر بندہ چلا جائے گا۔ آؤ ذرا محبت دے نال ہم سماعت فرماؤ کہ جڑے میں ایمانیات بیان فرمائے سن، اللہ تے صحیح ایمان عقیدہ توحید ہونا چاہیے، نبیاں تے ایمان ختم نبوت یقین اور ایمان ہونا چاہیے، کتاباں آسمانی تے ایمان، مہیمن اور محفوظ کتاب قرآن پاک تے عمل ہونا چاہیے،
فرشتیاں دے ایمان جس طرح اللہ نے دسیا اس طرح ہونا چاہیے، اور اسی طرح آخرت تے ایمان کے بندے نو فکر ہوئے کہ قیامت دے دن اللہ تعالیٰ نے میرے کو سوال کرنا پوچھنا، میں کی جواب دینا؟ اے جدو ایمانیات تے صحیح ایمان ہوئے گا اس تو بعد پھر اعمال ہون گے، انہاں دا وزن اور تولے جان گے۔ اگر اے ایمان اور اعمال اگر پلڑے دے اندر زیادہ ہو جان گے بندہ جنت دے اندر چلا جائے گا۔ ایمان دے اندر کمزوری، اعمال دے اندر سستی اگر ہوئی تے کوئی بندہ نہیں بچا سکتا۔ ایمان ٹھیک ہے، اعمال دے اندر کمزوری تے پھر بھی کم خراب، ایمان نہیں ٹھیک اور اعمال ٹھیک نے پھر بھی بندہ ناکام۔ ایک دونوں لازم و ملزوم، دونوں ضروری، دونوں ہی فرض نے۔ تو آؤ جڑے لوگ ایمان تے عمل نہیں کرتے، جنہ دا عقیدہ نظریہ اور ایمان ٹھیک نہیں، انہوں دے بارے اللہ رب العالمین کی اعلان فرما رہے ہیں۔ میرے سامنے سورت دا نام سورۃ النساء 5واں پارہ آیت نمبر 136 ہے۔ اللہ پاک نے جڑے ایمان نہیں رکھ دے، انہاں دا انکار اور کفر کر دے نے، انہاں دے متعلق پہلے کی فرمایا ہے؟ پہلے ایمانیات دی بات ہوئے گی کہ قیامت والے دن جڑا رب قیامت دا مالک ہے، جتھے کسے دی بادشاہ نہیں چلے گی، اللہ سوال کرن گے این الملک، اور دنیا دے بادشاہ کتھے نے، ظالم جابر کتھے نے؟ کوئی سر نہیں اٹھا سکے گا، کسے دی نہیں چلے گی سوائے رب دے۔ تو جڑا انکار کرتا ہے ایمانیات تے عمل نہیں کرے گا، اینا ایمانیات تے صحیح عقیدہ نظریہ نہیں رکھے گا، وہ جڑا مالک یوم الدین دن ہے، جس دن دا مالک اللہ ہے، جڑا جزا و سزا دا دن ہوئے گا، اتھے غلط نظریے دی بنیاد تے اللہ سارے دا جنازہ کھڑوے گا۔ آؤ اللہ تعالیٰ کی اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَمَن يَكْفُرْ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ۔ پچھلے جمعے دی آیت کہ نیکی اے وے جڑے اے ایمانیات تے عمل کردے نے، عقیدہ نظریہ رکھ کے نیک عمل کردے نے۔ اج جمعہ جڑا انہاں دا انکار کردا ہے، انہاں تے عمل نہیں کردا، قیامت نو انہاں دا سزا، انہاں دی سزا کی ہوئے گی؟ اللہ فرماندے نے وَمَن يَكْفُرْ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ والیوم الآخر۔ یہی ایمانیات سن سورہ بقرہ دی 177 نمبر آیت دے اندر۔ ہن سورہ نساء دے اندر انہاں دے انکار دے بارے اللہ فرماندے نے جڑا بندہ کفر کردا اللہ دے نال، جڑا بندہ شرک کردا اللہ دے نال، جس بندے دا عقیدہ ٹھیک نہیں اللہ دے بارے، جڑا بندہ عقیدہ توحید دا انکار کردا ہے یا عقیدہ توحید دے نال غلو کردا ہے یا عقیدہ توحید دے نال ملاوٹ کردا ہے، شرک کردا ہے، جدا عقیدہ ٹھیک نہیں، وَمَلَائِكَتِهِ تے فرشتیاں دا بھی انکار کردا ہے، وَكُتُبِهِ آسمانی کتاباں دا ایک دا یا ساریاں دا انکار کردا ہے، وَرُسُلِهِ تے او دے پیغمبراں دا انکار کردا ہے، وَالْيَوْمِ الْآخِرِ تے آخرت دا انکار کردا ہے۔ جڑا بندہ انہاں پنجاں ایمانیات دا انکار کردا ہے تے او دے بارے خالق کائنات فرماندے نے فقط ضل ضلالا بعیدا، او بندہ کھلی گمراہی دے اندر ہے، او بندہ جناب جی گمراہ ہے، او دے گمراہی دے اندر کوئی شک نہیں۔ آہن سورہ نساء 5واں پارہ آیت نمبر 150 تے 151، انہاں دوواں آیتاں دے اندر اللہ فرماندے نے ان الذین یکفرون باللہ ورسلہ ویریدون ان یفرقوا بین اللہ ورسلہ ویقولون نؤمن ببعض ونکفر
نکفر ببعض ویریدون ان یتخذوا بین ذلک سبیلا اولئک هم الکافرون حقا واعتدنا للکافرین عذابا مہینا۔ اللہ فرماندے نے جڑے لوگ کفر کردے نے اللہ دے نال او دے پیغمبراں دے نال تے جڑے لوگ چاہندے نے اے خیال کردے نے ارادہ رکھدے نے ایو فرقو بین اللہ و رسولہ اللہ تے رسولاں دے درمیان فرق کر دئیے، یعنی اللہ نو من لئیے تے پیغمبراں دا انکار، یا رسولاں نو من لئیے تے اللہ دا انکار۔ اللہ فرماندے نے وَيَقُولُونَ او کہندے نے نُؤْمِنُ بِبَعْضٍ اسی کچھ مناں گے سارا نہیں مناں گے، وَنَكْفُرُ بِبَعْضٍ کچھ دا انکار کر دواں گے، وَيُرِيدُونَ أَن يَتَّخِذُوا بَيْنَ ذَلِكَ سَبِيلًا او ارادہ رکھتے نے اسی درمیان والا کوئی رستہ اختیار کر لئیے۔ اللہ فرماندے نے اولئک هم الکافرون حقا انہاں دے کفر ہون دے اندر کوئی شک نہیں، اے پکے تے سچے کافر نے۔ وَأَعْتَدْنَا لِلْكَافِرِينَ عَذَابًا مُهِينًا اللہ فرماندے نے اسا انہاں واسطے رسوا کرنے والا عذاب تیار کر دیتا ہے۔ قیامت دا دن ہوئے گا جدا نظریہ عقیدہ اللہ دے بارے خراب ہویا، فرشتیاں پیغمبراں تے کتاباں تے آخرت دے بارے خراب ہویا، اس بندے نو اللہ قیامت نو رسوا کر دے گا جڑا جزا و سزا دا مالک ہے، جڑا مالک یوم الدین ہے۔ قیامت والے دن او دے اعمال تولے نہیں جان گے۔ اللہ فرماندے نے لا نقیم لہم الیوم الوزن اللہ قیامت والے دن اسی انہاں دا وزن ہی نہیں کران گے، اسی انہاں دے اعمال ضائع کر کے انہاں دا عقیدہ تے نظریہ تے بنیاد ہی جدوں ٹھیک نہیں، اللہ فرماندے نے اسی انہاں دے چیزاں دا عملاں دا وزن ہی نہیں کران گے، سیدھا جہنم دے اندر داخل کر داواں گے، رسوا والا عذاب ملے گا۔ میں تیسری دلیل دینا چاہنا، سورت دا نام سورہ النساء ہے، اللہ اکبر آیت نمبر 48 ہے۔ اللہ رب العالمین فرماندے نے جڑا بندہ ایک کفر کردا ہے، جڑا بندہ شرک کردا ہے اللہ دے نال دے ایمان ٹھیک نہیں، او دے بارے خالق کائنات کی اعلان فرما رہے نے وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدِ افْتَرَىٰ اِثْمًا عَظِيمًا جڑا بندہ اللہ دے نال شرک کرے گا انہیں اللہ دے بارے بہت بڑا جھوٹ بول دیتا ہے کہ اللہ نے انہیں اپنا شریک کوئی بنایا او جھوٹا بندہ ہے، اسی انہوں بہت بڑا گناہ داواں گے۔ کیسا گناہ؟ ان اللہ لا یغفر ان یشرک بہ اللہ فرماندے نے جڑا میرے بارے عقیدہ غلط نظریہ رکھے گا میں انہوں معاف ہی نہیں کراں گا، میں او دے کوئی گناہ معاف نہیں کرنے۔ آج جڑا ایمان ٹھیک نہیں رکھدا او دے بارے قرآن کی فیصلہ فرما رہے ہیں، سورت دا نام سورہ مائدہ چھٹا پارہ تے آیت نمبر 72 ہے۔ اللہ فرماندے نے من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواہ النار وما للظالمین من انصار اللہ فرماندے نے جڑا بندہ عقیدہ نظریہ غلط رکھے گا شرک کرے گا اللہ فرماندے نے او دے تے میں جنت نو حرام کر دیتا ہے، او دا ٹھکانہ جہنم تے ظالماں دا کوئی مددگار نہیں ہوئے گا۔ پتہ چلیا جدا عقیدہ نظریہ غلط ہے، جدے ایمان ٹھیک نہیں او بندہ ظالم تے پکا جہنمی ہے، او جنت دے اندر نہیں جا سکتا۔ قیامت والے دن کوئی پیغمبر او دے کم نہیں آئے گا، کوئی بندہ او دے کم نہیں آئے گا، کوئی سفارش او دے کم نہیں آئے گی، او بندہ ناکام ہو جائے گا، جہنم دے اندر چلا جائے گا۔ میں دسنا چاہنا عقائد دے اندر ساڈے مسلماناں دے اندر بڑا بگاڑ ہے، اللہ دے بارے غلط نظریات نے، اللہ دے نال شرک ہے، ساڈے مسلمان ہی کر رہے نے، اللہ دے بارے غلط نظریہ عقیدہ توحید دے نال ملاوٹاں تے چھیڑ چھاڑ اللہ دے نال شرک کر رہے نے۔
نے، کدی زندہ نو پوج رہے نے، کدی مردہ نو پوج رہے نے، کدی حجرہ نو پوج رہے نے، کدی شجرہ نو پوج رہے نے۔ جناب جی تبرک والیاں چیزاں تے ایمان رکھ دے نے تے انہاں دی پوجا پاٹ شروع ہو جاندی ہے۔ میں دسنا چاہنا ایسے نظریات اللہ دے ہاں قابل قبول نہیں۔ جڑا بندہ ایسا نظریہ رکھے گا جہنم او دا مقدر تے جنت او دے تے حرام ہو جائے گی۔ اللہ دے پاک پیغمبر دے کول ایک بندہ آندا ہے، آگے کہندا ہے جو اللہ چاہے تے جو محمد چاہے۔ اس کائنات دے اندر اللہ تو بعد کسے دا شان ہے، اس کائنات دے اندر اللہ تو بعد کسے دا مقام ہے، او اللہ دی نبی دی ذات ہے۔ لیکن بندے نے نبی نو اللہ دے نال شریک بنا دیتا ہے تے اللہ دے رسول کی فرماندے نے تو منو اللہ دے نال شریک ٹھہرا دیتا ہے، تو منو اللہ دا سانج بنا دیتا ہے، اللہ دے نال شریک بنا دیتا ہے۔ انج نہ کہہ جو اللہ چاہے جو محمد چاہے، بلکہ کہہ جو صرف اللہ چاہے او ہی ہوندا، جو میں چاہاں او نہیں ہوندا۔ جو اللہ چاہے او ہی ہوندا، جو میں چاہاں او نہیں ہوندا۔ منو اللہ دے نال شریک نہ بنا۔ اسی ہن محمد نو بھی اللہ دا شریک بنا دیتا ہے۔ جانے اللہ او دا رسول، جانے یا حسین، جانے یا علی، اللہ دے نال اے الفاظ کفر یا شرکیہ بول رہے ہیں کہ نہیں؟ بولن والے کون؟ مسلمان۔ گڈیاں تے لکھوان والے کون؟ اپنے آپ نو مسلمان کہلوان والے۔ اللہ فرماندے نے جڑا بندہ اللہ دے نال کفر کرے گا، شرک کرے گا، با او دے تے جنت نو حرام کر دیتا ہے۔ کل قیامت والے دن او جنت دے اندر بندہ نہیں جا سکتا۔ مکھی دا چڑھاوا چڑھان والا بندہ ہوں او جہنم دے اندر چلا گیا۔ جن نے مکھی دا چڑھاوا نہیں چڑھایا او بندہ جنت دے اندر چلا گیا سی۔ اج قبراں تے چادراں چڑھائیاں جا رہی نے کہ نہیں؟ اج کھانے تے نظر و نیاز چڑھائیاں جا رہی نے کہ نہیں؟ اج غیر اللہ دے نام دی قسم اٹھائی جا رہی ہے کہ نہیں؟ اے سارا کچھ کون کر رہے نے؟ مل کے مسلمان کر رہے نے۔ کروان والے کون نے؟ مولوی، علماء سو۔ اینا سارے نے مل کے ذرہ بھی پیدا نہیں کیتا۔ مکھی دا پر نہیں بنا سکے، مکھی دا سر نہیں بنا سکے۔ اللہ تعالیٰ سورہ حج دے اندر فرماندے نے او جنہاں نو تسی پکار دے ہو انہاں ساریاں نو جمع کر لو، انہاں نو کہہ دو کہ مکھی دا پاری بنا کے دکھا دین، ایک مکھی بنا کے دکھا دین، او دا ساری بنا کے دکھا دین۔ ساری دنیا کٹھی ہو جائے پر جیسا پر نہیں بنا سکتے۔ جدو ایک پر دے خالق نہیں اور ایک کھجور دی گٹھلی دے اندر جڑا لمبی لین ہے او دے اندر جڑا بریک دھاگا ہوندا ہے او دے مالک نہیں، او نہیں یہ پیدا کر سکتے تے تواڈے نفع نقصان دا مالک کیویں ہو سکدے ہیں؟ ساری پریشانی ہے تے جناب فلاں کو چلے جاؤ پریشانیاں ختم ہو جان گیاں، فلاں کو چلے جاؤ بیماریاں ختم ہو جان گیاں۔ او کیڑی ذات ہے جڑی اللہ دے کولوں کیڑی بیماری، کیڑی ایسی پریشانی، کیڑی ایسی ضرورت، کیڑا ایسا عمل ہے جڑا رب نہیں کر سکدے اے مردے قبر دے اندر کر سکدے نے؟ او عقیدہ نظریہ اللہ دے بارے صحیح بنا لو ورنہ جہنم مقدر بن جائے گی۔ یہ پہلا عقیدہ اگر خراب ہویا نا نظریہ، فقد حرم اللہ علیہ الجنہ، اللہ او دے تے جنت نو حرام کر دے گا۔ اگے اللہ نے ایمانیات دے اندر مختصر بات کر رہے ہیں، ورنہ ایک ایک چیز دے اندر میں دو تین جمعے پڑھا سکنا، لیکن ایک دو باتاں کر کے میں بات نو کمپلیٹ کرنا چاہنا کہ قیامت دا جڑا دن ہوئے گا، جڑا ہولنا کیاں والا ہوئے گا، جتھے کسے دی بادشاہت نہیں چلے گی، جڑا خالق ہے، جڑا مالک رب العالمین، او مالک یوم الدین جزا و سزا دا جڑا مالک ہوئے گا، او اپنے نافرمان بندیاں نو جڑا اس آیت تے عمل نہیں کردا انہاں نو سزا کی دے گا۔ یعنی جڑا بندہ شرک کرے گا، جڑا بندے دا عقیدہ ٹھیک نہیں، او دے تے جنت حرام ہے تے دردناک رسوا کر دینے والا عذاب او دے واسطے تیار ہے، او دے واسطے جہنم تیار ہے۔ فرشتے اللہ دی نوری مخلوق نے، اللہ دی نافرمانی نہیں کردے۔ اے قرآن دے اندر اے اٹل فیصلہ ہے کہ جیڑا بندہ عقیدہ رکھدا ہے جویں مشرکین مکہ کہندے سن اے فرشتے اللہ دیاں بیٹیاں نے،
اللہ دیاں بیٹیاں کو لم یلد ولم یولد، او دی نہ کوئی بیٹی ہے نہ کوئی بیٹا، نہ او دی اولاد نہ او دی بیوی نہ او دے والدین، او دا کوئی بھی نہیں، او اکیلا تے یکتا، قل هو اللہ احد، او یکتا ہے اکیلا، او دا کوئی بھی سانجھ نہیں، او دا کوئی بھی کف برابر دا شریک نہیں، او دا کوئی بھی ند مخالف شریک نہیں، او اکیلا، نہ او دا مخالف ہے تے نہ او دے کوئی برابر ہے۔ فرشتے او دیاں بیٹیاں نہیں، اے نوری مخلوق ہے، اللہ دی نافرمانی نہیں کر دی، جو اللہ کہندے نے اوہی او کم کر دینے، اے عقیدہ تے نظریہ بس ہونا چاہیے۔ اس تو بعد کتاباں دے بارے عقیدہ نظریہ، اگر ساڈا کسے کتاب دے بارے غلط نظریہ ہوئے، یعنی تورات دا انکار یا زبور دا انکار یا انجیل دا انکار یا قرآن دا انکار، جڑا بندہ کرے گا او دے تے جہنم واجب تے جنت حرام۔ ساری چاری آسمانی کتاباں نے ایمان رکھنا ہے، اللہ نے نازل کیتیاں، تینی آسمانی پہلیاں کتاباں تورات زبور انجیل، انہاں دی حفاظت اللہ نے نہیں کیتی، اے تحریف ہو چکیاں نے قرآن دا اٹل فیصلہ، کیونکہ قرآن محفوظ کتاب ہے، یہی کتاب قرآن فیصلہ فرما رہی ہے، وَيُحَرِّفُونَ بِكَلِمَاتِهِ، انہاں نے ایک کلمات نو بدلیا، ام مواضعہ، جڑی اصل چیز سی او دے تو انہاں نے بدل دیتا ہے، انہوں نے تبدیلیاں کر دیتیاں، جو ہوئیاں جیڑی اصل چیز سی دین دی ملت دی عقیدے دیاں باتاں، وہ اللہ نے دوبارہ قرآن کے اندر محفوظ کر کے انہوں محیمن بنا دیتا، حفاظت کرنے والی محفوظ ترین فیصلہ کرنے والی قرآن کتاب بنا دیتا، اور جڑا اے دے تے عمل کرے گا وہی بندہ ساری آسمانی کتاباں تے عمل کردا ہے، جڑا اے دا انکار کرے گا کسی کتاب تے عمل نہیں کر سکتا، وہ جنت دے اندر نہیں جا سکتا۔ انکار نہیں کرنا، عمل قرآن تے کرنا، ایسا ہی عقیدہ ہے۔ تے جڑا قرآن تے انکار کرے جویں یہودیاں اور عیسائیاں نے کیتا، وہ جو مرضی کر لیں جنت سے نہیں جا سکتے، جب تک انہوں منزل من اللہ نہ سمجھن اور اے دے تے مکمل طور تے ادخلو فی السلم کافت عمل نہ کرن، ایمان نہ لیان، نبیاں تے ایمان، آدم تو لے کے محمد تک ایمان، کسے نبی دا انکار نہیں کرنا، کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ، کسے ایک نبی دا انکار نہیں کرنا۔ یہودیاں نے دوں دا انکار کیتا، عیسیٰ علیہ السلام دا تے محمد دا تے کافر تے غضب نازل ہو گیا، عیسائیاں نے محمد دا انکار کیتا تے گمراہ ہو گئے۔ غیر المغضوب علیہم ولا الضالین، نماز دے اندر اسی یہی تے دعا کرنے ہیں، اللہ غضب والے لوگ تے جڑے گمراہ نے، یہودیاں تے عیسائیاں دا اللہ سانو رستہ نہ دکھانا، ایمان والیاں دا رستہ جڑے کون نے، من النبیین والصدیقین والشہداء والصالحین، اے چار ایمان والے لوگ نے، انعام یافتہ لوگ نے، انہاں دا رستہ۔ اور ایک ختم نبوت ایمان رکھنا، انبیاء تے ایمان دا مطلب کہ محمد آدم تو محمد تک تمام انبیاء نو مننا، ادب و احترام اور عزت کرنا، اور آپ تو بعد کسے نبی دا اقرار نہ کرنا، کسے نو نہ مننا، بلکہ آپ تو بعد ہر دعویٰ کرنے والی نبوت دا انکار کرنا، وگرنہ مرتد ہو گئے جہنم مقدر ہو جائے گی۔ اس تو بعد اللہ فرماندے نے آخرت تے ایمان، سمجھنا کہ اس قیامت دے دن دا مالک اللہ، جزا و سزا دے دن دا بادشاہ اللہ، فیصلہ تے عادل کرنے والا اللہ، جہنم تے جنت دا مالک اللہ، وہ ناانصافی نہیں کر سکتا۔ اگر کسی نو جہنم دے اندر بھیجے گا تے عین انصاف دے مطابق، اگر کوئی جنت دے اندر جائے گا تے عین انصاف دے مطابق۔ اللہ کسی دے نال ظلم نہیں کرے گا، بلکہ اللہ نے اپنی ذات تے ظلم نو حرام کر دیتا ہے، وہ ظلم ذرہ برابر نہیں کرے گا۔ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، ذرہ برابر بھی عقیدہ نظریہ صحیح ہوئے گا، عمل صحیح ہوئے گا،
او دا اجر پائے گا، اگر کوئی غلط ہوئے گا، عمل خراب ہوئے گا تے او دی سزا پائے گا۔ اینا ایمانیات تو بعد دیکھ لو کافران نے عزیر علیہ السلام نے اللہ دا بیٹا بنایا، عیسائیاں نے عیسیٰ علیہ السلام سورۃ توبہ پڑھ لو، وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى عیسیٰ ابن اللہ۔ یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا، عیسائیاں نے کیا عیسیٰ اللہ دا بیٹا ہے، لیکن اللہ فرماندے نے میرا کوئی شریک نہیں۔ انہاں دے نقش قدم تے چلدیاں چلدیاں اج مسلمانوں نے نور من نور اللہ کر دیتا۔ کیا اساں اللہ تو علاوہ اللہ دے نور دے وچ محمد نو نور نہیں بنایا؟ کیا اساں اللہ تو علاوہ کسے نو مردے نو داتا نہیں سمجھیا؟ کیا اج لوگ اللہ تو علاوہ کسے نو حاجت روا نہیں سمجھ رہے؟ کیا کسے نو علی نو حسن و حسین نو اہل بیت اور دیگر نو مشکل کشا نہیں سمجھ رہے؟ کیا اللہ تو علاوہ غوث اعظم عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نو نہیں سمجھ رہے؟ کیا دوسرے جڑے فوت شدہ نے چاہے وہ اچھے نے یا برے نے، اچھے نے تے اللہ دے ہاں انعام یافتہ، برے نے تے اللہ فیصلہ کرنے والا، کیا اسی انہاں نو لجپال نہیں سمجھ رہے؟ لجپال فارسی زبان دا لفظ لوگوں کو پتہ ہی نہیں لجپال کینوں کہندے، ایویں بولی جا رہے ہیں۔ لجپال فارسی زبان دا لفظ لج الگ لفظ تے پال الگ لفظ ہے۔ لج دا معنی شرم و حیا اور عزت ہے، اور پال دا معنی پالن والا، حفاظت کرنے والا، پرورش کرنے والا۔ یعنی لجپال جنوں سمجھنا ہے نا، اے دا مطلب ہے کہ او میری عزت، شرم و حیا اور غیرت، انہاں ساری چیزاں دا او میرا خالق مالک ہے۔ تو کیا اج لوگ لجپال سرکار کنوں کنوں کہہ رہے ہیں؟ اے عقائد مسلمانہ دے اور سمجھن اسی جنت دے اندر جاواں گے بغیر حساب تو ڈائریکٹ جہنم دے اندر؟ جنت فیصلہ قرآن دا اٹل کے حرام، میری بات نہیں۔ آغاز دے اندر 4 قرآن دیا آیتاں تواڈے سامنے، 3 سورہ نساء دی، 1 سورہ مائدہ دی رکھی کہ جہاں عقیدہ ٹھیک نہ ہویا جہنم دے اندر چلا جائے گا۔ اور مددگار کنوں بنایا جا رہے ہیں؟ تو او محترم بھائیو، اپنے عقائد اگر چاہتے ہو نا جنت دے اندر جانا، تو جڑی پچھلے جمعے آیت بیان کی تھی نا، وَلَٰكِنَّ الْبِرَّ مَن، لیکن نیکی تے کہ من آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر، کہ نیکی یہ کہ جڑا انہاں پنجاں تے ایمان رکھے، عقائد نظریہ انہاں دے مطابق صحیح قرآن و سنت دے مطابق رکھے، او نیک ہے، اے نیکی ہے، او دے متعلق فرمایا او متقی، اس بعد اعمال نے۔ تو او مختصر بات یہ سمجھائیے کہ اے دے خلاف اپوزٹ کسے دا نظریہ ہویا اللہ دے متعلق، فرشتیاں دے، آخرت دے اور نبیاں دے، کتاباں دے، او بندہ جنت دے اندر نہیں جائے گا۔ اور قیامت دے متعلق اسی کیا نئی نظریہ رکھ دے کہ اے اسی انہاں دا لڑ پھڑ لیا ہے، اسی انہاں دے نال جنت دی فرنٹ سیٹ تے ہوواں گے، بغیر حساب سانو اے بخشوا لین گے؟ کیا اسی یہ نظریہ کنسپٹ نہیں رکھیا؟ اے سانو بچا لین گے؟ ادھر جناب محمد صلی اللہ علیہ وسلم کہہ رہے ہیں، اے میری بیٹی فاطمہ اللہ نے پھڑ لیا، میں نہیں بچا سکتا۔ اے نبیاں تو بھی بڑے نے، امام الانبیاء تو زیادہ عظمت اور شان والے نے۔ عقائد ٹھیک کرو، نظریات ٹھیک کرو اگر جنت چاہتے ہو۔ سب تو پہلے چونکہ ایمان ہے، ایمان تو بعد اے بلڈنگ کھڑی کریں تو بعد عمال آن گے، اے بنیاد بنے گی تے پھر عمل محفوظ ہون گے۔ اے ایمان اے بنیاد نہیں تے عمل محفوظ نہیں ہو سکتے۔ تو آؤ اے بنیاد ٹھیک کرن تو بعد پھر عمال کرنے نے، اے نہیں صرف بنیاد ٹھیک کر لے تے بندہ کر لے کہ عمل میں کر لوں گا تو محفوظ رہن کے، نہیں ہو سکتے۔ اے کمرہ ہے، اے دے 5 ستون نے، 4 دیواراں اور 5ویں چھت، اگر اے 5 چیزاں دے کھڑیاں کر دیتیاں جان تے بندہ اور او دا سامان، سازو سامان، ہر چیز گھر دے اندر محفوظ ہوئے گی، چوریاں تو، نیری تو، ڈاکیاں تو، ہر ایک تو محفوظ ہو جائے گی۔ گھر دے اندر، کمرے دے اندر
جو بھی عمل, جو بھی سامان, جو بھی چیز لیا کے رکھے گا محفوظ ہو جائے گا. چھت کوئی نہیں, دیوار پوری کوئی نہیں, کوئی بھی نہیں ہے تے صرف بغیر چھت دیواراں تو سامان رکھ کے بیٹھ جائے, کیا چوراں تو سازو بارشاں تو اور نیریاں تو او دا سامان اور او زندگی گزار سکتا, محفوظ ہوئے گا؟ ضائع ہو جائے گا, ختم ہو جائے گا, تباہ ہو جائے گا. اسی طرح یہ بنیاداں بنان تو بعد, عقائد نظریات ٹھیک کرن تو بعد عمل کرو گے, او دے اندر اگر کوئی بھی عمل سٹور کرو گے تو او پھر عمل محفوظ ہوئے گا. وگرنہ بنیاد ایک کمرہ بنا لو, اندر کوئی بھی نہ ہوئے گا تو فائدہ کوئی چیز نہیں, پیارا نہیں لگے گا, ڈیکوریشن نہیں ہوئے گی. انہوں خوبصورت بنانے واسطے اندر کوئی سازو سامان ڈیکوریشن کرنا پڑے گا, رکھنا پڑے گا. وگرنہ خالی کمرے کا کی فائدہ, وہ اجڑ دے گا, وہ بھی ڈگ ڈگ جائے گا. اگر بندہ اندر رہے, اگر چیزاں رکھے, یہ دیکھ بھال کرے گا تو چیزاں محفوظ رہن گی دیوانہ بنیاداں, وگرنہ محفوظ نہیں ہون گی. تو آؤ میں بات یہ سمجھانا چاہنا, عقائد نظریات پہلا ٹھیک کر لو, جنت کے اندر جانا دے. کل قیامت دا دن دا مالک اللہ دی ذات ہے, جدو اعمال تولے جانے نے, نظریات بھی تولے جانے نے. سب تو پہلے نظریات ٹھیک ہون گے تے عمل ٹھیک ہون گے تے جنت دے اندر بندہ جائے گا, ورنہ بندہ جہنم دے اندر چلا جائے گا. آج جڑی میں آیت سورت بقرہ دی پچھلے جمعے بیان فرمائی ہے, انہاں ایمانیات تو بعد اللہ تعالی نے اعمال دا ذکر فرمایا سی تے او جڑے عمال بندہ نہیں کرے گا او دی سزا تے جزا او دا انجام کی ہوئے گا. تے جڑیاں جزاواں نے نا, جڑا بدلہ اچھا جنت دا, او تے سارے نوں پتہ ہے نا. اگر میں دوویں بیان کراں تے بات لمبی ہو جائے گی, تے میں او بات کرنا چاہنا اج دے جمعے دے اندر. اگر بندہ عمل نہ کرے گا تے او دا انجام کی ہوئے گا. اللہ تعالی نے اس دے تو ایمانیات تو بعد اس آیت دے اندر صدقہ و خیرات تے زکات دا حکم فرمایا ہے. تے جڑا بندہ صدقہ و خیرات نہیں کردا, زکات نہیں دیندا, او دے متعلق اللہ تعالی نے کی فرمایا سورۃ توبہ دے اندر. اللہ تعالی فرماندے نے قیامت والے دن جڑا سونا چاندی زیورات اپنی مال و دولت جمع کر کے رکھ دینے, اللہ دے رستے دے اندر خرچ نہیں کر دے, کل قیامت دا دن ہوئے گا. اللہ تعالی ایک جہنم دے اندر ایک اگ دا انگارہ بہت بڑا اللہ روشن کرن گے. اس اگ دے اندر اے دے ساری مال و دولت نو گرم کرن گے. جدو ایک گرم ہو جائے گا, رڈ ہو جائے گا, سرخ ہو جائے گا, جدو اے سارا کچھ پگھل جائے گا, جدو اے لال ہو جائے گا, جدو اے لاوا بن جائے گا, تے اللہ تعالیٰ او دے چہریاں تے, او دی کمر تے, او دی پیٹھ تے انج لگا کے داغ دیں گے. او دے چہرے نو جلایا جائے گا, او دی کمر نو جلایا جائے گا, او دی پشت نو جلایا جائے گا. اللہ تعالیٰ کہیں گے ذوق چکھ مزہ ہن جڑا سونا چاندی مالو دولت جمع کر کے رکھنا سے اللہ دے رستے چ خرچ نہیں سے کردا. مسکیناں نو, یتیماں نو, بیواواں تے اللہ دے رستے دے اندر, اسلام دے رستے دے اندر تو خرچ نہیں سے کردا, جمع کر کے رکھنا سے. اج مزہ چکھ. جی میں سپ, جی میں مشہور ہے کہ ایک بہت بڑا استہا کوئی چیز پکڑ لے, او دے گرد لپیٹ لیندا, انہوں اپنی لپیٹ دے اندر لے کے او دے تے انج پھر پیرا دیندا ہے. کل قیامت دا دن ہوئے گا, اللہ دے رسول نے فرمایا اسی طرح اے مال و دولت اژدہا بہت بڑا سپ دی شکل دے اندر آؤں گے. دو اکھاں ہون گیاں, اینو ڈنگ مارن گے, اینو عذاب دیں گے, سزا دیں گے. گنجے سپ دی شکل دے اندر ڈراؤنا سپ ہوئے گا. جدو ڈنگ مارے گا نا, جدو ڈنگ مارے گا وہ جبڑا دے مارے گا, منہ تے انج مارے گا, ڈنسے گا تے کہے گا جاننا میں کون ہاں. بندہ کہے گا کون ہے تو, کہے گا او مال جا تو جمع کر کے رکھنا سے. اللہ کے رستے دے اندر خرچ نہیں سے کردا. خرچ کران گے تے بہترین ہے, سزا اچھا حاصل ہے, وہ الگ ٹاپک ہے. نہ کرن دی سزا کل قیامت والے دن جہنم دے اندر بہت بڑا سپ گنجا اینو ڈنسے گا, سزا دے گا.
جڑا بندہ رستے دے اندر اللہ دے رستے دے اندر مسکیناں نو ہمسایاں نو رشتہ داراں نو والدین تے بہن بھائیاں تے ذوی القربا والمساکین وابن السبیل انہاں تے خرچ نہیں کردا، دیندا نہیں، وقتاً فوقتاً خرچ نہیں کردا رہندا، تو جڑا انہاں دا حق ادا نہیں نہ کردا انہوں اس سزا ملے گی۔ پھر اس تو بعد دیکھو حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نے جنہاں نے فرض زکات دا انکار کیتا، انہاں دے خلاف جہاد کیتا، مطلب ہے کہ حاکم وقت انہاں نو قتل کر دے، یہ دنیا تے بھی سزا ہے جڑا نہیں زکات دیندا۔ تے دیکھ لو اج مسلمان زکات اپنی نکال کے اپنے مالاں نو پاک کر دے، اے مال اللہ دے رستے دے اندر خرچ کیتا جائے یہی اصل بندے دا مال ہے تے بڑا ہی اجر ہے، تے نہ کرے تے صدا کے نہیں۔ آؤ اللہ دے رستے دے اندر خرچ کرو، یہ صدقہ جاریہ بناؤ، ساڈے جان تو بعد جڑے بھی اسی کم رفاہی اور نیکی دے کر کے جاواں گے یہ ساڈے واسطے صدقہ جاریہ بن جان گے۔ اس تو بعد اللہ تعالیٰ نے فرمایا سی وَيُقِيمُونَ الصَّلَاةَ، نماز پڑھنی ہے، نماز قائم کرنی ہے۔ تو جڑا بندہ نماز نہیں پڑھتا، سن لو مختصر وقت دے اندر، جڑا بندہ بے نماز ہے، نماز نہیں پڑھتا، سورہ توبہ آیت نمبر 11 اللہ تعالیٰ فرماندے نے تواڈے او دینی بھائی نہیں۔ سورہ توبہ آیت نمبر 5 حاکم وقت نو قتل کر دے جڑا بندہ بے نماز ہے، بے نماز دوبارہ ایمان لے آئے ورنہ او دے واسطے جہنم دی ایک وادی ہے جدا نام غی ہے۔ سورہ مریم آیت نمبر 57 تو 60 اور غی وادی دے اندر جلے گا۔ بے نماز بندہ قیامت والے دن او دی کوئی بھی نبیاں دی کسے دوسرے دی سفارش نو قبول نہیں کیتا جائے گا۔ سورہ بقرہ دے اندر نماز نو ایمان کیا گیا وما کن اللہ لیضیع ایمانکم، اللہ تواڈیاں نمازاں نو اے ایمان ضائع نہیں کرے گا۔ تحویل قبلہ دے متعلق تو بہرحال نماز نو ایمان کیا گیا، جڑا بندہ نمازی نہیں او دا ایمان کو نہیں، او بے ایمان ہے۔ اٹل فیصلہ رسول اللہ دا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے اور کافر دے درمیان نماز فرق کر دیئے۔ نماز 5 ارکان اسلام، 6 ایمانیات، 11 ٹوٹل، 10 دے متعلق بندہ فیصلہ نہیں کر سکتا کہ بندہ مسلمان ہے کہ نہیں، صرف ایک چیز ہے نہ 11 چیزاں دے وچوں نماز جڑی کہ ہر حالت دے اندر، امن دی حالت ہوئے تے پھر بھی فرض، جنگ دی حالت ہوئے تے پھر بھی فرض، مرد تے پھر بھی فرض ہے، عورت تے پھر بھی فرض ہے، بیمار ہے تے فرض ہے، تندرست ہے تے فرض ہے، جنگ دی حالت ہے تے فرض ہے، مقیم ہے تے فرض ہے، مسافر ہے تے فرض ہے، پوزیشن تبدیل ہو سکتی ہے، رخ جڑی ہے نا تبدیلی ہو سکتی ہے، کھڑا نہیں ہو سکتا بیٹھ جا، بیٹھ نہیں سکتا لیٹ جا، زبان حلال ہے، سفر دے اندر 4 رکعت کی نماز 2 پڑھ لے، رخصت مل جائے گی لیکن چھٹی نہیں۔ تے جڑے سستی کرتے ہیں ویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، سستی کرنے والے نمازی بھی گئے، بے نماز بھی گئے۔ جڑا بندہ بے نماز ہے کوئی سفارش دے متعلق نبیاں دی بھی کم نہیں آئے گی، اور جڑا بندہ بے نماز ہوئے گا قیامت والے دن حامان، شداد، نمرود، فرعون، عبداللہ بن ابی رئیس المنافقین او دے نال کھڑا ہوئے گا، انہاں دی صف دے اندر کندھے نہ کندھا ملا کے کھڑا ہوئے گا۔ جو انجام انہاں دا وہی انجام بے نماز دا۔ مطلب ہے کہ اسلام دی نگاہ دے اندر کڈے وڈے او دشمن نے، فرعون، نمرود، حامان، شداد، عبداللہ بن ابی رئیس المنافقین، کڈے وڈے دشمن نے اللہ دے ہاں۔ جو انہاں دی سزا او بے نماز دی سزا ہے۔ جڑا بندہ بے نماز ہے قیامت والے دن اللہ نو سجدہ نہیں کر سکے گا، جھک نہیں سکے گا، اللہ تعالیٰ انہوں سجدے دی توفیق بھی نہیں دے گا۔ جڑا بندہ بے نماز ہے علانیہ کفر کر دینے، علانیہ کفر کر دینے، جا رب اسی نہیں ماندے تیری اس لب صدانو حیال السوالانو حیال الفلانو اسی نہیں ماندے، عملاً ظاہراً کر دے رہے بے اعلانیہ کفر۔ ایک قیامت والے دن انہاں دی سزا، جنتی جدو سوال کریں گے کہ بھائی سقر دے اندر جہنم دے اندر کیوں آئے ہو، کہیں گے لم نکو من المصلین۔ پہلا جواب یہ ہوئے گا کہ اسی نماز نہیں سا پڑھ دے، مسکیناں نو کھانا نہیں سا کھلاندے، اسی رب دی قرآن دی آیات نو اور آخرت نو جھٹلانے سا، مذاق کرنے سا، ویکھی جائے گی، کوئی پرواہ نہیں۔ اور اس تو بعد اللہ نے فرمایا جڑا بندہ وعدہ پورا نہیں کرتا، ٹائم ہو گیا ہے،
مختصر وقت دے اندر بات بیان کردا کہ جڑا بندہ پھر فرمایا سی اللہ تعالی نے والموفون بعہدہم اپنے وعدے نو پورا کرو اے نیکی تے جڑا پورا نہیں کردا او دے متعلق اللہ نے فرمایا ان العہد کان مسئولا قیامت دا دن ہوئے گا میں پوچھنا ہے تساں جڑا بھی جڑا چھوٹا بڑا کسے نال بھی کسے متعلق کسے معاملے دے اندر جو بھی وعدہ کیتا پورا کیتا سی کہ نہیں مجھے جواب دیو میں سوال کرنا ہے ان العہد کان مسئولا اللہ کہنا میں پوچھنا ہے منافق دی نشانیاں نہیں بیان فرمائیاں جھوٹ بولے گا وعدہ خلافی کرے گا امانت سے خیانت کرے گا گالیاں کڈے گا وعدہ خلافی تو جو منافق دا انجام ہوئے گا قیامت والے دن اس منافق دے نال اس بندے دا بھی انجام ہوئے گا جڑا بندہ وعدہ پورا نہیں کردا اللہ دے رسول نے فرمایا لا دین لمن لا عہد لہ او دا کوئی دین نہیں دین او دا ختم گیا اسی چھوٹے چھوٹے معاملات دے اندر کنے کاروباری معاملات دے اندر کنے وعدے کرنے ہیں لین دین دے معاملات دے اندر اسی پورے ہی نہیں کرتے یعنی ان ناکامیاں دے سبب نے اس تو بعد فرمایا سی صبر انما یوفى الصابرون اجرهم اللہ فرمان جڑا صبر کرے گا نو اسی پورا تے بڑا ہی بدلہ دواں گے تے جڑا بندہ صبر نہیں نہ کردا نوحا کرے گا گربان چاکے گا اپنے چہریاں تے تھپڑ مارے گا سینیاں تے تھپڑ مارے گا اپنے راناں تے تھپڑ مارے گا اور کپڑیاں نو پھاڑے گا اللہ دے رسول نے فرمایا او دا میرے نال کوئی تعلق نہیں اللہ دی تے میری اس بندے تے لعنت ہے تے جس تے نال نبی برات دا اظہار کر دین تے لعنت پا دین او جنت جا سکتا ہے بے صبرا بندہ بھی جہنم دے اندر چلا جائے گا صبر کیے پہلی چوٹ جڑی لگ دی ہے اس چوٹ تے موقع تے اپنی زبان اور اپنے عمل نو محفوظ کرنا اور اپنی زبان دی حفاظت کرنا نہ کوئی غلط عمل کرنا نہ کوئی غلط جملہ زبان تو شکوہ شکایت والا نکالنا نہ کفریہ نہ شرکیہ چوٹ لگن تو بعد دن گزرن تو بعد بندہ کہے کہ ٹھیک ہے ہن میں صبر کرنا وہ صبر نہیں تکلیف دے این موقع دے جڑا بندہ صبر کرے گا اس تو بعد جڑا بندہ جہاد تو بھاگے گا او دے تے اللہ دا غضب نازل ہوئے گا جھوٹ بولن والیاں دے جبڑے اللہ تعالیٰ چیر کے رکھ دیں گے جہنم دے اندر جڑے بندے زنا کر دے نے قیامت والے دن جہنم دے اندر اللہ تعالیٰ اگ دے نال انہاں نوں اچھال کے سزا دے گا جڑا بندہ شرابی ہو وہ بھی جہنم دے اندر جائے گا جوا اور سودی کاروبار کرنے والے اللہ دے نال اللہ دے رسول دے نال اللہ نے جنگ کر کے جہنم انہاں دا مقدر بن دے گا دھوکا فراڈ کرنے والے نبی دا انہاں دے نال کوئی تعلق نہیں جہنم دے اندر جان گے رشوت لین دین والے الراشی والمرتشی کلاہما فی النار لے کے بھی لگائیے پتہ بھی ہے سارے دفتراں دے پھر بھی تھلے رشوت چل رہی ہے دونوں جہنمی او محترم بھائیو اے بگاڑ نے اے اعمال نے جڑے جہنم دے اندر سانو لے جان گے جنہاں نے ساڈا معاشرہ تباہ کر دیتا ہے یہ ساریاں چیزاں فردن ہر بندے نہ تعلق رکھدیاں نے یہ نہ کوئی پی ٹی آئی نہ تعلق رکھتا ہے یہ عمل نہ نون لیگ نہ تعلق رکھتے ہیں نہ کافلی نہ تعلق رکھتے ہیں نہ کسی پارٹی نہ تعلق رکھتے ہیں نہ حکومت نہ تعلق رکھتے ہیں یہ تواڈے ساڈے نہ تعلق رکھتے ہیں اسی اپنے آپ کو ٹھیک کر لیے اپنا علاقہ اپنا گھر اپنا معاشرہ اپنا دفتر ٹھیک کر لیے انشاءاللہ اللہ تعالی رحمتہ نزول فرما رہے گا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین